دسو بچے کو معاف کرنا یا نہیں کرنا کتو آئے جی محمد کو جی کنے گئے بھیجا اچھا دوبارہ آؤ گے چلو کلمہ شریف پڑھو لا الہ الا اللہ محمد رسول اللہ اسا انہاں معاف کیتا ہے جان چھڈی ہے توبہ کیتی ہے نفرت کیتی ہے ساری آخری حاضری آخری سلام دعا آج تو بعد اسی کسی مسلمان مرد عورتوں بچیاں بچیاں پریشان نہیں کرانگے اس آدمی دی جان چھڈی ہے گھر دی جان چھڈی پوری فیملی جان چھڈی کاروباری بندش ختم کیتی اینو بالکل ہنے تندرست کیتا اللہ رسول دے صدقے سلیمان کو بس کے جان چھڈی پیر صدر الدین مہار قاضی صاحب کے جان چھڈی اس آستان نے عالیہ دے صدقے جان چھڈی دا حافظ دا لا الہ الا اللہ محمد رسول اللہ دا حافظ تنہ دے حاضر آ تین جی کا مار بڑیاں ہونیاں میں بڑیاں مار رہا چھوڑی بڑی چیخا مارو جی Yeah.
हो गया, तेरे को पता होता है कि नहीं? कुछ थोड़ा पता, मैं सिर्फ ये नहीं पता।